وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قالت يا ليتني مت قبل هذا وكنت نسيا منسيا. سامعین محترم، اللہ ذوالجلال والاکرام دی حمد و ثنا تو بعد انگنت لا تعداد بے شمار درود و سلام امام الانبیاء حبیب کبریاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے. سیدنا عیسیٰ علیہ السلام دے فضائل
اور انہاں دی عظمت اور شان دا تذکرہ گزشتہ 2 خطبات جمعہ تو جاری ہے۔ آج دے خطبہ جمعہ دے اندر بھی ایسے ہی عنوان نو لے کے میں تواڈے سامنے حاضر ہویا۔ گزشتہ خطبہ جمعہ دے اندر بات اتھوں تک پہنچی کہ حضرت مریم علیہ السلام نو اللہ ذوالجلال والاکرام نے اس مسئلے واسطے، اس بات واسطے منتخب فرمایا اور چنیا کہ اللہ او دے وچوں اپنا ایک نبی پیدا فرمان گے، اور او نبی بغیر باپ تو پیدا ہون گے، اور حضرت مریم علیہ السلام دے کول اللہ دا پیچیا ہویا ایک فرشتہ آیا، اور انہیں آ کے اللہ دے حکم نال حضرت مریم علیہ السلام نو بشارت دیتی کہ تیرے ول اللہ ایک بیٹا پیدا کرے گا جیڑا اللہ دا نبی ہوئے گا، رب دا رسول ہوئے گا، کلمۃ اللہ ہوئے گا، روح اللہ ہوئے گا، نہ اللہ ہوئے گا تے نہ ہی ابن اللہ ہوئے گا۔ حضرت مریم علیہ السلام نے سوال کیتا کہ مینوں تے اج تک کسے انسان نے چھویا ہی نہیں، نہ حلال طریقے نال نہ حرام طریقے نال، تے میرے ہاں بچہ کس طرح ہوئے گا؟ فرشتے نے جواب دیتا کہ دینا اللہ نے میں تے صرف پیغام تیرے تک پہنچان واسطے آیا۔ اللہ نے پیدا کرنا ہے، کیویں پیدا کرنا ہے یہ رب ہی جاند ہے۔ البتہ اے بات ضرور ہے، اذا قضا امرا فانما یقول له کن فیکون، جدوں کسے معاملے دا فیصلہ کر لیندا ہے پھر وہ اسباب دا محتاج نہیں ہوندا، وہ صرف کن کہندا ہے تے جو چاہندا ہے وہ ہو جاندا ہے۔ یہ پیغام حضرت مریم علیہ السلام نو فرشتے نے دے دیتا، اور پھر میں بات ایتھے مکائی سی کہ فرشتے نے ہی حضرت مریم علیہ السلام دے گریبان وچ پھونک ماری، اور اس پھونک مارن نال اللہ دے حکم نال حضرت مریم علیہ السلام حاملہ ہو گئیاں۔ اور اے جڑا ذکر ہے نا کہ فرشتے نے اللہ دے حکم نال پھونک ماری، ہے دا ذکر بھی قرآن وچ ہے۔ آؤ ذرا قرآن سماعت فرماؤ، سورہ التحریم ہے پارہ 28 میں مولا فرماندے نے وَمَرِيَمَّ ابْنَتَ عمران التي احسنت فرجها فنفخنا فيه من روحنا وصدقت بكلمات ربها وكتبه وكانت من القانتين۔ حضرت مریم علیہ السلام دا تذکرہ میرے رب نے اس مقام تے فرمایا ہے جیڑی کہ حضرت عیسیٰ علیہ السلام دی والدہ محترمہ نے فرمایا وَمَرِيَمَّ ابْنَتَ عمران، اور مریم بنت عمران۔ کون ہے مریم بنت عمران؟ فرمایا التی احسنت فرجہا، جس مریم دی شرمگانو میرے رب نے محفوظ رکھے ہے، جنوں میرے رب نے ہر قسم دی بدکاری اور برائی تو محفوظ رکھے ہے، جنوں اللہ نے بڑی پاک دامنہ عورت بنایا ہے۔ التی احسنت فرجہا،
تے کون حضرت مریم علیہ السلام جدوں میرے رب نے انہاں دے بدن وچوں اپنا نبی پیدا کرنا ہے تے فرمایا فنفخنا فی من روحنا اساں او دے گریبان دے اندر اپنی روح پھونک دیتی. اے روح پھونکن دا مطلب یہی ہے کہ اللہ نے فرشتے نو حکم دیتا تے فرشتے نے اللہ دے حکم دے مطابق حضرت مریم علیہ السلام دے گریبان دے اندر پھونک ماری ہے. اے جدوں پھونک ماری تے اسے پھونک دی وجہ تو میرے رب دے حکم نال حضرت مریم علیہ السلام نو حمل ہو گیا اور حضرت مریم علیہ السلام حاملہ ہو گئیاں. حضرات اس آیت کے اندر میرے رب نے اور جڑی بات بیان فرمائی ہے نا حضرت مریم علیہ السلام دے حوالے نال فرمایا وصدقت بکلمات ربها وکتبہ. اے مریم علیہ السلام اپنے رب دے کلمیاں دی تصدیق کرنے والیاں سن, اپنے رب دیاں کتاباں دی تصدیق کرنے والیاں سن. وکانت من القانتین, اور حضرت مریم علیہ السلام اللہ دیاں بڑی فرما بردار بندیاں سن. حضرات اے دے اندر جیڑا میرے رب نے ایک حضرت مریم علیہ السلام دا شان بیان کیتا ہے نا التی احسنت فرجہا. اے بات یہودیاں دی بات آپس دی اندر بہت متضاد ہے. یہودیاں نے معاذ اللہ حضرت مریم علیہ السلام تے زنا دا الزام لگایا, یہودیاں نے حضرت مریم علیہ السلام تے زنا دی تہمت لگائی. تے میرا رب فرماندا ہے وَمَرْيَمَ ابْنَتَ عِمْرَانَ الَّتِي احسنت فرجہا. مریم تے او وے جدی شرمگاہ دیاں حفاظتاں میرے رب نے کیتیاں, جنوں میرے رب نے بدکاری تے زنا ول جان ہی نہیں دیتا. رب نے انہوں بڑی پاک دامنہ عورت بنایا ہے. پتہ لگا یہودی ایڈے بد نسل قوم ہے, ایڈی پیڑی قوم ہے کہ انہاں نبیاں تے بھی تہمتاں لگام تو باز نہیں آئے, نبیاں دیاں ماما تے بھی تہمتاں لگام تو باز نہیں آئے. انہاں نے جناب اسلام نو اور اللہ دے نبیاں نو رب دیاں کتاباں نو انہاں نو الزامات لگا کے انہاں تے تہمتاں لگا کے انہاں دا شان کٹان وچ کوئی کمی نہیں چھڈی. پر میرا رب انہاں دی ہر چال تو اپنیاں کتاباں نو بھی بچاندا آیا ہے, اپنے رسولاں نو بھی بچاندا آیا ہے. اب ویکھو نا میرے رب نے ایتھے وضاحت فرما دیتی ہے کہ حضرت مریم علیہ السلام التی احسنت فرجہا, رب نے اودیاں شرمگاہاں دی حفاظتاں فرمائیاں. اللہ نے زنا تے بدکاری تو انہاں نو محفوظ رکھے ہے اور انہاں دے وچوں پھر میرے رب نے اپنا نبی حضرت عیسیٰ علیہ السلام کلمہ کن نال پیدا فرمایا. آؤ ہن ذرا اے ذکر اے 28واں پارہ تساں سنے ہے, ہن میں تانوں 16واں پارہ سنا دینا چاہنا. اے جدوں پھونک مار دتی نا فرشتے نے تے رب دے حکم دے نال اے حمل ہو گیا. تے ہن قرآن اس اگلی ساری صورت نو اس انداز وچ بیان کردا ہے. اللہ فرماندے نے اے فرشتے نے جدوں آکھیا نا کہ اللہ تینوں بیٹا عطا کرے گا تے فرمان لگیاں والا میرے ال بیٹا کیویں ہوئے گا, مینوں تے اج تک کسے چھیڑیا ہی نہیں, مینوں اج تک کسے چھویا ہی نہیں, مینوں کسے مرد نے اج تک ہاتھ ہی نہیں لگایا, تے میرے وال والا بیٹا کیویں ہوئے گا. تے فرماندے نے اللہ دا فرشتہ جواب دیندا ہے, فرماندے نے قال کذالک قال ربک هو علی ہین ولم نجعلہ آیۃ للناس ورحمۃ منا. اے بی بی سن لے, سانو نہیں پتا پتر تیرے وال کیویں ہونا ہے, اسی تے اپنے رب دا پیغام تینوں پہنچا دیتا ہے. تے تیرے رب واسطے اے کام کرنا کوئی اوکھا نہیں, کوئی مشکل نہیں. اے رب نے فرمایا کہ میرے لئی بڑا آسان ہے اے کام کرنا, میں بغیر باپ تو بیٹے نو پیدا کرنا میرے لئی کوئی مشکل نہیں, اے بڑا آسان ہے میرے واسطے. تے میں اے کام کرن کیوں لگا, اللہ کیوں کرن لگا؟ فرمایا
لنجعلہ آیۃ للناس، میں اس نبی عیسیٰ نو لوکاں واسطے اپنی قدرت دی نشانی بنا دینا چاہنا، میں اپنے نبی عیسیٰ نو لوکاں واسطے اپنی قدرت دی نشانی بنا دینا چاہنا، ورحمتا منا، تے اپنی طرفوں میں اس نبی دی صورت دی اندر لوگاں دے اوپر رحمت فرما دینا چاہنا، وکان امرا مقضیا، اے بی بی مریم نے جیڑی بات تینوں دسی گئی ہے نا، اے معاملہ رب دے کاغذاں چ طے پا چکی ہے، انج ہو گئی رہنا ہے، ہن اے دے اندر رد و بدل کوئی نہیں ہونا، اے فیصلہ رب فرما چکے نے، ہن انج ہی ہونا جویں اساں تینوں دس دیتا ہے، ہن تو ذہنی طور تے تیار ہو جا کہ رب نے تیرے وچوں اپنا نبی پیدا فرمانا ہے۔ اللہ فرماندے نے فَأَجَاءَهَا فَحَمَلَتْهُ فَانْتَبَذَتْ بِهِ مَكَانًا قَصِيًّا فَأَجَاءَهَا الْمَخَاضُ إِلَى جِذْعِ النَّخْلَةِ قَالَتْ يَا لَيْتَنِي مِتُّ قَبْلَ هَذَا وَكُنْتُ نَسِيًّا مَنْسِيًّا۔ اللہ فرماندے نے جدو ساڈے فرشتے نے پھونک مار دیتی تے ساڈے حکم دے نال اے بی بی نو حمل ٹھہر جاندا ہے، تے جدو حمل تھوڑا جہا ظاہر ہونا شروع ہویا تے بی بی مریم علیہ السلام اپنے آپ نو بیت المقدس تو دور کر دیندیاں نے، اور لکھیا ہے روایات دی اندر تفاسیر دی اندر ایک جگہ ہے جیڑی بیت المقدس تو کچھ میل دے فاصلے دے وے، او دا نام ہے بیت اللحم، اے اوتھے حضرت مریم علیہ السلام چلیاں گئیاں، جدوں اے حمل ظاہر ہویا اور پتہ لگ گیا کہ رب دا حکم ہو گیا ہے تے بیت المقدس تو دور ہو جاندیاں نے، تے بیت اللحم جس جگہ دا نام ہے اس جگہ تے چلیاں جاندیاں نے، اور بیت المقدس تو کیوں دور ہوئیاں؟ ایسے گل تو کہ اگر ایتھے اے سارا معاملہ ظاہر ہو گیا تے لوگاں نے تے میرا جینا حرام کر دینا، لوگاں نے تے مینوں سکھ دا ساہ نہیں لین دینا، میرے تے الزام تراشیاں ہون گیاں، میرے تے تہمتاں لگن گیاں، مینوں بدنام کیتا جائے گا، مینوں نقصان پہنچایا جائے گا، اے ساریاں باتاں ذہن دے اندر نے، تے حضرت مریم علیہ السلام بیت المقدس تو نکل کے بیت اللحم دے اندر چلیاں جاندیاں نے، اے جدو اس مقام دے چلیاں گئیاں اللہ دا حکم جناب آ گیا، وقت گزرتا جا رہا ہے، اے 8-9 مہینے جڑے اللہ نے وقت مقرر کیتا ہے اے گزر جاندے نے، تے آخر وقت ولادت قریب آ جاندے ہے، اور قرآن اس نو نقشہ اس طرح بیان کرتا ہے، فرمایا فَأَجَاءَهَا الْمَخَاضُ إِلَى جِذْعِ النَّخْلَةِ، حضرت مریم علیہ السلام نو جدو تکلیف شروع ہوئی، جیڑی تکلیف عورتاں نو ولادت دے وقت دے قریب شروع ہوندی ہے، جنوں درد سہ کیا جاندا ہے، اے جدو تکلیف شروع ہوئی تے حضرت مریم علیہ السلام ایک اونچی جگہ ہے، او دے اوپر ایک سکا جہا درخت ہے، حضرت مریم علیہ السلام اس جگہ دی طرف چلیاں جاندیاں نے تے پریشان بڑیاں نے، اور رب دی قدرت تے حیران بھی بڑیاں نے، اور ڈر بھی ہے، خوف زدہ بھی بڑیاں نے، پریشان کس بات تو نے کہ ایتھے کلم کلیاں، میرے کول کوئی دوسرا فرد بھی موجود نہیں، کوئی دوسرا انسان بھی موجود نہیں، تنہائی دا شکاراں، اور پھر کھان واسطے بھی کچھ نہیں، حتیٰ کہ پین واسطے پانی بھی موجود نہیں سی، اور پھر اس بدنامی دا بڑا ڈر ہے، خوف بڑا ہے کہ لوگاں نے میرا جینا حرام کر دینا ہے، تہمتاں دے الزام تراشیاں لگ جا ہوں شروع ہو جان گیاں، تہمتاں لگ جان گیاں، بہرحال اے رب دا چونکہ حکم ہی اس طرح سی، حضرت مریم علیہ السلام اس سکے درخت دے تھلے آ کے بیٹھ جاندیاں نے، تے اے سارے ڈر، سارے خوف اور جڑیاں پریشانیاں نے نا، انہاں ساریاں پریشانیاں ڈر اور خوف دی وجہ تو انہاں دی زبان تو کچھ لفظ نکلے کی، فرماندیاں نے قالت یا لیتنی مت قبل ھذا وکنت نسیا منسیا،
آندیاں نے ہائے کاش اس وقت دی عمر تو پہلا میں مر گئی ہوندی، میں لوکاں دے ذہناں وچوں بھلا چکی ہوندی، میرا کدرے تذکرہ ہی نہ ہوندا، آ دن اج جا آ گیا ہے، اے مینوں نہ ویکھنا پیندا۔ اے ساریاں باتاں اے کیوں کہہ رہیاں نے؟ اس ڈر دی وجہ تو، اس خوف دی وجہ تو کہ جدوں میں بچہ لے کے قوم وچ جاواں گی تے قوم والے میرا کی حشر کرن گے، میرے تے کنیاں کو تہمتاں لگان گے، میری ماں تے الزام تراشی کرن گے، میرے باپ تے کیچڑ اچھالن گے، میرے بہنا براہما تے کیچڑ اچھالن گے۔ حضرات کوئی بھی خاندانی اور کوئی بھی عزت و آبرو والی عورت ہے وہ اس بات دا ڈر رکھ دی ہے۔ دعا کرو اللہ ساریاں ماما پہنا دی عزتاں دی حفاظت فرمائے تے اللہ انہاں نوں بھی ہدایت دے جیڑیاں اپنیاں عزتاں آپ جناب ضائع کرن تے تیار بیٹھیاں نے، گھراں چوں نس نس کے شادیاں پیاں کر دیاں نے، اور چھپیاں یاریاں لگا کے دوستیاں لگا کے بے حیائی تے فحاشی دے بازار جنہاں نے گرم کیتے نے۔ اللہ انہاں ساریاں مسلمان عورتاں نوں ہدایت عطا فرما دے۔ ربا ہر مسلمان عورت دی عزت و آبرو دی حفاظت فرما۔ اب دیکھو نا ایتھوں مینوں یاد آیا بی بی مریم علیہ السلام ڈر دیاں نے پیاں کہ یا اللہ میرے تے تہمتاں لگن گیاں، الزام لگن گے، مینوں کیا جائے گا تو بچہ کتھوں لے کے آ گئی ہیں، تیرا تے خامد ہی کوئی نہیں، تیری تے شادی کوئی نہیں ہوئی۔ ایتھوں ایک اور بھی مسئلہ سمجھ آ رہا ہے، آج جیڑے بھائی ساڈے بھول گئے نے تے آندے نے نہیں مریم علیہ السلام دا تے نکاح ہویا سی۔ دسیا میں پچھلے جمعے بھی کہ ایک تے عیسائیاں دے اندر مسئلہ پایا جاندہ ہے نا انہاں دی کتاب وچ، او آندے نے مریم علیہ السلام دی منگنی ہوئی سی یوسف نال، تے ساڈے بھائیاں نے انہاں کہا سی پیچھے کیوں رویے، انہاں کہہ چھڑیا نہیں یوسف نال تے حضرت مریم دا نکاح بھی ہو گیا سی، اور جو رخصتی نہیں سی ہوئی تے رخصتی تو پہلا ہی انہاں دی ملاقات ہو گئی تے حمل ٹھہر گیا۔ حضرات یہ ساریاں باتاں قرآن دے خلاف نے، یہ ساریاں باتاں بولو۔ اچھا اگر نکاح ہویا ہوئے تے نکاح تو بعد بچے دی ولادت دا معاملہ بن جائے تے کوئی بی بی آندھی ہے کنتو نسیم منسیہ، اے دن مینوں نہ ویکھنا پیندا، میں مر گئی ہوندی، میں جب فراموش کر دیتی گئی ہوندی۔ کیوں جی؟ بلکہ عورتاں باوجود اس دے کہ اے معاملہ بڑی تکلیف والا ہے، بڑی جناب مصیبت والا ہے، بلکہ بعض عورتاں دی بچے دی ولادت دے وقت ڈیتھ بھی ہو جاندی ہے، اس حد تک کے معاملہ ہے، اس دے باوجود عورت نو ولادت دی بچے دی پیدائش دی خوشی نہیں ہوندی ہے کہ وہ اس تکلیف نو ہنس کے برداشت کر لیندی ہے، سہ لیندی ہے۔ کبھی کسی عورت نے حلال بچہ جم دیا نہیں آکھیا کہ میں تو پہلا مر گئی ہوندی مینوں آ دن نہ ویکھنا پیندا۔ کیوں جی؟ گل کو سمجھ آ رہی کہ نہیں آ رہی؟ تے جے حضرت مریم دا نکاح ہویا سی تے انہاں نوں اے گل کہن دی لوڑ کی سی؟ کو تانوں سمجھ آئی ہے کہ جے حضرت مریم دا نکاح ہویا سی، جے انہاں دا خامد موجود سی تے اے گل کہن دی کی لوڑ سی حضرت مریم نو؟ یا لیتنی متو قبل ھذا وَكُنْتُ نَسْيًا مَنْسِيًّا، کاش میں ادو پہلا مر گئی ہوندی، میں بھولی بھلائی گئی ہوندی، میرا نام و نشان تک ختم ہو چکیا ہوندا۔ ایک گلاں کرن دی کی لوڑ سی جے بچہ حلال دا پیدا ہو رہا سی تے؟ حلال دا مطلب ہے کہ نکاح دے بعد اونج تے حلال دا یہ رب دے حکم نال جو پیدا ہویا حضرت عیسیٰ علیہ السلام، لیکن نکاح نہیں ہویا حضرت مریم دا۔ اس بات دی میں تردید کر رہا کہ حضرت مریم دا نکاح نہیں ہویا، حضرت عیسیٰ علیہ السلام دی ولادت معجزانہ طور تے ہوئی ہے، رب دے حکم لفظ کن نال ہوئی ہے، اللہ دے حکم نال ہوئی ہے۔ حضرت عیسیٰ دا کوئی باپ نہیں، اے مسئلہ یاد کر لو، یہ تو ساری زندگی کام آئے گا۔ کیونکہ میں پچھلے جمعے میں دسیا سی کہ میرے تے تواڈے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کوئی بھی کلمہ پڑھنے والا مسلمان جب تک یہ عقیدہ نہ رکھے کہ عیسیٰ علیہ السلام کلمۃ اللہ نے، اللہ دے کلمہ کن نال پیدا ہوئے نے، اس وقت تک وہ نجات نہیں پا سکتا، وہ جنت وچ داخل نہیں ہو سکتا۔ جنت وچ داخل ہون واسطے، مومن بنن واسطے
ایمانیات دا حصہ ہے کہ اے بھی ایمان رکھیا جائے کہ عیسیٰ علیہ السلام اللہ دے بندے نے، اللہ دے رسول نے، اللہ نہیں تے اللہ دے بیٹے بھی نہیں، بغیر باپ تو پیدا ہوئے نے، کلمہ کن نال پیدا ہوئے نے، کلمۃ اللہ نے، روح اللہ نے۔ انہاں ساریاں چیزاں تے ایمان رکھنا اے ایمانیات دا حصہ ہے۔ اللہ مینوں تانوں اپنے ایمان صحیح بنان دی توفیق عطا فرما دے۔ حضرات آؤ سنو، میں سنانا کی چاہنا، حضرت مریم علیہ السلام ڈر رہیاں نے میرے تے تہمتاں لگ جان گیاں، الزام تراشیاں شروع ہو جان گیاں۔ ایتھوں میں دسیا مینوں یاد آیا میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی بھی ایک مریم ہے جیڑی اسلام دی مریم ہے، او دا نام اما جی عائشہ صدیق ہے رضی اللہ تعالی عنہا۔ اے اما جی مریم تے ڈر رہیاں نے نا کہ میرے تے تہمتاں لگن گیاں، تے اما جی عائشہ صدیقہ تے تہمتاں لگ گئیاں۔ تہمتاں میرے نبی واپس آ رہے نے سفر دے اندر، راہ دے اندر حضرت عائشہ رضی اللہ تعالی عنہا دا ہار گم ہو گیا، تے ہار لبدیاں قافلے نو پتہ نہ چلیا تے قافلے والے روانہ ہو گئے، ہار نہ لبے، ہار لبدیاں لیٹ ہو گئیاں تے اے جناب قافلہ روانہ ہو گیا۔ حضرت عائشہ رضی اللہ تعالی عنہا ایک درخت نال ٹیک لگا کے بیٹھ جاندیاں نے، تے پیچھے حضرت صفوان بن معطل کہو رضی اللہ تعالیٰ عنہ، میرے نبی نے صحابی نے تے آپ نے مقرر کیتا پیچھے پیچھے آئیں تے جیڑی کو قافلے والیاں دی چیز کوئی لبی ڈگی او تا اٹھا کے چک لے آویں تے لے آ کے قافلے والیاں نوں تے چھڑی، تے جدوں اے پچھوں آئے نا ویکھیا کہ ایک بی بی درخت نال ٹیک لگا کے بیٹھی ہے، تے ذرا قریب ہوئے تے ویکھیا اے تے ام المومنین سیدہ عائشہ صدیقہ نے رضی اللہ تعالیٰ عنہا۔ تے حدیث صحیح بخاری دی ہے، اما جان حضرت عائشہ صدیقہ رضی اللہ عنہا فرماندیاں نے صفوان نے نا اتھے ہی کھلو کے پڑھیا انا للہ و انا الیہ راجعون۔ اے جدو پڑھیا تے میری اکھ لگ گئی سی، میں اٹھ پئی، میری اکھ کھل گئی، اینا اونٹ بٹھا دیتا، میں اونٹ دے اتے سوار ہو جانی ہاں، نہ اینا کوئی گل کی تھی، نہ میں کوئی گل کی تھی، نہ اینا میں نو کچھ پوچھیا، نہ میں اینا نو کچھ دسیا، اینا انا للہ پڑھیا، میری اگ کھل گئی، اینا سواری بٹھا دیتی، میں اتے بہ گئی، اے مہار پھڑ کے اگے گے ٹور پہ، میں سواری تے پیچھے پیچھے ہاں، تے اللہ دے پیغمبر اگلی منزل تے پڑھاؤ فرمایا ہے، تے میرے پیغمبر علیہ السلام اتھے موجود نے، صحابہ بھی موجود نے، تے اینا صحابہ دی اندر منافقین دی جماعت بھی موجود ہے، عبداللہ بن ابی منافق اور دے ساتھی بھی موجود نے۔ اما جی فرماندیاں نے جدو اسی پچھو پہنچے تے پھر جنہیں بہکنا سی بہک گیا، جنہیں گمراہ ہونا سی گمراہ ہو گیا۔ اس عبداللہ بن ابی منافق نے میری ماں اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دے تہمت لگا دی تھی، آندہ معاذ اللہ اے عائشہ صفوان نال بری انا للہ و انا الیہ راجعون، اس قسم دے گندے الفاظ اس منافق نے استعمال کیتے۔ اور تو انہوں پتا ہے کہ آج بھی ایسے منافق موجود نے جڑے آج بھی اما دی عائشہ دی عزت و آبرو تے کیچڑ اچھال دے نے، اپنے آپ نو کہلواندے مومن نے، کہلواندے مسلمان نے، پر حضرت عائشہ دے اوپر کیچڑ اچھال دے نے، عزت و آبرو تے کیچڑ اچھال دے نے، گندی زبان استعمال کرتے نے۔ پر ساڈا ایمان ہے چن وال منہ کر کے تھکن والے دا تھکو دے اپنے ہی منہ تے پیندا ہے۔ اے جنیاں بھی گندیاں زباناں اصحاب رسول، ازواج مطہرات، اہل بیت نبی دے حوالے نال بکواس کر دیاں نے، انشاءاللہ اے زباناں دنیا جو بھی پلید نے، اے چہرے دنیا جو بھی کالے نے، کل قیامت نو جہنم دا ایندھن ہون گے۔ اینا جنت دی خوشبو بھی پا نہیں سکنی، اے نہ انشاءاللہ جہنم میں جانا، اے جہنم دے کتے نے جڑے میرے پیغمبر دی ازواج دے اوپر بکواس کر دینے، جڑے میرے نبی دے صحابہ دے اوپر پھونک دینے، اے جہنم دے کتے نے انشاءاللہ جہنم میں جان گے۔ تو آڈا بھی ایمان ہے وے،
اور نبی دے صحابہ دے متعلق جیڑی زبان کھلے گی وہ تنقید کرے گی، برا بھلا کہے گی. اور زبان کدی جنت وچ بولو جا سکتی، وہ چہرہ کدی جنت وچ نہیں جا سکتا، اور جہنم دا ایندھن بنے گا. انہاں ظالماں نے تہمت لگا دیتی. اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دے میرے پیغمبر واپس آ گئے. مدینے دے اندر ایک گلاں مشہور ہونیاں شروع ہو گئیاں. تے اما جی فرماندیاں نے مینوں کوئی پتہ نہیں کسے گل دا، مینوں کسے دسیا ہی نہیں، نہ ہی مینوں کسے گل دا پتہ سی. تے میں ایک دن قضائے حاجت واسطے باہر گئی تے رستے وچ مینوں ٹھوکر لگی، میں ڈگدی بچی. تے میرے نال ساڈی ایک رشتہ دار خاتون ہے ام مستح، او دے پتر دا نام مستح ہے. تے اے میرے نال جا رہی ہے. تے اینے جدوں مینوں ٹھڈا لگا تے اینے مستح نو برا بھلا کہنا شروع کر دیتا، اپنے پتر نو کوسنا شروع کر دیتا. تے میں آکھیا بی بی کیوں انہوں مستح نو برا بھلا کہہ رہی ہیں، وہ تے بدری صحابی ہے، انہوں کیوں برا بھلا کہہ رہی ہیں؟ آکھن لگی تینوں نہیں پتا اے تیرے معاملے جو بھی ملوث ہے، جیڑا پراپیگنڈا تیرے خلاف چلدا پیا وہ بھی وچ شریک ہے. فرمان لگی ہیں میں آکھیا میرے خلاف کیڑا پراپیگنڈا پیا چلدا ہے، اے تینوں پتہ ہی نہیں ہے، مینوں تے نہیں پتا. تے ساری گل دسی تے اما جی فرماندیاں نے رضی اللہ تعالی عنہا ایک گل سنن تو بعد مینوں بھول ہی گیا میں نکلی کتلا جا کتل رہیاں کرنا کی ہے. میں گھر واپس آ گئی ہن بستر تے میں روندی ہر ویلے رہنی ہاں، روندیاں ہی وقت میرا گزردا ہے. اور جدوں پاک دامنا عورتاں تے تہمتاں لگدیاں نے نا انہاں دی دنیا اجڑ جاندی ہے. حضرت عائشہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے میرا روندیاں ہی وقت گزردا ہے. اللہ دے نبی دی محبت وچ کمی آ گئی ہے. میرے پیغمبر جس انداز نال پہلا میرے نال بول دے چال دے گل بات پوچھ دے کر دے، ہن میرے پیغمبر اس انداز نال میرے نال گفتگو نہیں کر دے. گھر آوندے نے تے میرے نبی خاموش رہندے نے، آوندے نے تے مسجد دے اندر واپس چلے جاندے نے. وقت گزردا جا رہا ہے، کوئی سمجھ نہیں آ رہی ہے بندا کی ہے پیا تے بن کی گیا ہے. فرماندیاں نے میں ایک دن آکھیا سونیا مینوں میری ماں دے گھر ہی بھیج دیو. فرمایا جا چلی جا. میرے نبی نے روکیا ہی نہیں، جا چلی جا. میں اپنی ماں دے گھر آ گئی، ماں دے گل لگ کے میں بڑا روئی، باپ بھی میرا بڑا رویا، پر حل کوئی نہیں ساڈے کول اس مسئلے دا. ادھر اللہ دے نبی نے اوتھے تے زبان بھی نہیں کھولی جا سکتی، اوتھے تے بات نہیں کیتی جا سکتی. فرماندیاں نے اللہ دے حکم دا انتظار ہے کہ رب کدوں اپنے نبی نو حقیقت حال تو آگاہ فرمان گے، اللہ کدوں اپنے نبی نو دسن گے کہ اے سارا معاملہ جھوٹ ہے. وقت گزرتا جا رہا ہے، تقریباً کوئی 40 دن گزر گئے نے. اما جی فرماندیاں نے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم ایک دن ساڈے گھر تشریف لے آئے. خبر ملی کہ نبی پاک آ رہے ہیں، دروازہ کھول دیتا گیا ہے، آپ تشریف لے آئے. تے میں جڑی چار پائی تے لیٹی سا نا، نبی پاک علیہ السلام میرے کول آ کے چار پائی دے اوپر بیٹھ جاندے نے تے خطبہ پڑھتے نے. خطبہ پڑھ کے آپ فرماندے نے اے عائشہ اگر واقعی تیرے کولو جرم ہو گیا تے رب کولو معافی مانگ لے. کنے دن گزر گئے نے؟ سارے نہیں بولے. تے میرے نبی 40 دنوں تو بعد کی کہہ رہے ہیں؟ اگر تیرے کولو گناہ ہو گیا ہے تے اللہ کولو معافی مانگ لے. پتہ کی لگا 40 دن ہو گئے نے میرے رب نے دسیا نہیں تے میرے نبی نو حقیقت دا پتہ نہیں چلیا. ایویں لوکاں نے گلاں بنائیاں نے، نبی غیب جاندے نے، ولی غیب جاندے نے، پیر غیب جاندے نے. اور سن لو غیب صرف اللہ جاندا ہے، اللہ تو علاوہ کوئی نہیں جاندا. جے نبی پاک غیب جاندے ہوندے تے 40 دن پریشان رہن دی میرے نبی نو کی لوڑ سی؟ میرے نبی صحابہ کولوں مشورے لیندے پھردے نے، دسو میں کی کراں، کی فیصلہ کراں؟ حضرت علی رضی اللہ تعالی عنہ جیسے صحابی نے مشورہ دے دیتا سونیا نہیں کوئی سمجھ آندی تے طلاق دے چھڑو، اور بڑیاں عورتاں نے. تے حضرت عمر رضی اللہ عنہ نے فرمایا محبوب جی اے دسو اما جی عائشہ نال نکاح آپ کیتا سجے کہ اللہ دا حکم سی؟ فرمایا عمر اللہ نے 3 دن خواب وچ مینوں عائشہ وکھائی، تصویر وکھائی تے دسیا کہ تیری بیوی ہوئے گی.
فرمان لگے اللہ دے نبی جے اللہ نے تواڈے نکاح واسطے اینو چنیا تے میرا ایمان ہے عائشہ پا کے اے دے اوپر تہمت ہے، عائشہ غلط نہیں ہو سکتی۔ میرے نبی مشورے لے رہے ہیں لیکن گل سمجھ نہیں آؤندی۔ اللہ اللہ، مدینے دے اندر پامبڑ مچے نے تے میرے نبی پریشان نے۔ 40 دن گزر گئے، ایتھے لوگ قصیدے پہ پڑھ دے، غیب جاندے نے غیب۔ او یارو اللہ دسے تے میرا نبی 7 آسماناں دیاں خبراں پہ دیندا ہے، رب نہیں دسدا تے میرے نبی نو اپنی بیوی دی حقیقت حال دا پتہ نہیں۔ 40 دن گزر گئے، ہن 40 دنوں تو بعد رب والوں ہن پیغام آ گیا ہے۔ میرے نبی بیٹھے نے نا تے آپ فرماندے نے عائشہ جے کوئی غلطی ہو گئی ہے تے اللہ کو معافی مانگ لے۔ تے اما جان فرماندیاں نے میں جدو نبی پاک دی زبان تو ایک گل سنی نا تے میری جڑی کو تھوڑی بہتی ہمت ایسی وہ بھی ٹوٹ گئی کہ اینے دن گزر گئے تے حالے بھی میرے نبی نو حقیقت دا نہیں پتا چلیا، حالے بھی میرے نبی یہی سمجھتے ہیں کہ ہو رہے عائشہ کو کوئی غلطی ہو ہی گئی ہے۔ تے فرماندیاں نے جڑی کوئی ہمت ہے سی نا وہ بھی ٹوٹ گئی۔ بہرحال میں ہمت کر کے جواب یہ نہیں دیتا، سونیا میرا معاملہ تے یوسف دے باپ حال ہے، جے میں اعتراف کر لاں تے تساں من لینا، جے میں آکھاں کہ نہیں تے تساں میری بات تسلیم نہیں کرنی، تے میں تے یوسف علیہ السلام دے باپ دی طرح اپنا معاملہ رب دے سپرد کرنی ہے، اللہ میرا فیصلہ فرمائے گا، رب تے میں بھروسہ کرنی ہے۔ فرماندیاں نے انی گل کہہ کے نا تے میں پاسا پلٹ کے دوجے ول منہ کر کے لیٹ جانی ہاں، بہن دی ہمت ہی نہیں، جسم وچ سانس آتی کوئی نہیں۔ اللہ اللہ، تھوڑی دیر گزری، اللہ دے نبی حالے اوتھے تشریف فرمانے، انہاں گھڑیاں دے اندر ہی فرماندیاں نے میرے پیغمبر دا چہرہ جھک جاندا ہے تے آپ دے چہرے تے پسینے دے اثرات نے تے اے علامت ادو ہوندی سی جدو اللہ کوئی وحی نازل فرماندے تے میں سمجھ گئی کہ اللہ دا پیغام آ گیا ہے۔ تے فرماندیاں نے مینوں اے ہی سی کہ رب اپنے نبی نو دسے گا عائشہ پا گئے، عائشہ دے اوپر تہمت لگائی گئی ہے، بس اینی کوئی گل ہوئے گی۔ پر جدو میرے پیغمبر علیہ السلام تو وحی دی کیفیت ختم ہوئی تے میرے نبی نے سر چکیا ہے تے میرے نبی دے چہرے تے مسکراہٹاں نے، آپ فرماندے نے عائشہ خوش ہو جا، اللہ نے تیری بریت واسطے قرآن میں 18 آیتاں نازل فرما دیتیاں نے۔ اے ہن 18 آیتاں سورت نور وچ نے، اے قرآن قیامت تک انشاءاللہ پڑھیا جاندہ رہے گا تے اما جی عائشہ دی بریت دے اعلان ہوندے رہیں گے۔ ایک اے مریم جے حضرت عائشہ رضی اللہ عنہا، ایک اور مریم علیہ السلام کہ جنہاں نو اللہ نے چن لیا میں تیرے چو اپنا نبی پیدا کرنا ہے۔ تے حضرت مریم ڈر دیاں نے پہیاں یا اللہ تہمتاں لگ جان گیاں، الزام تراشیاں، اس لئے میں نہ دعا کرو اللہ ساڑیاں ساریاں بیٹیاں بہناں نو ہر قسم دیاں تہمتاں تو محفوظ فرمائے، الزام تراشیاں تو محفوظ فرمائے۔ اور نالے دھیان رکھیا کرو، اب بڑے سارے لوگ نے جڑے اپنیاں خاندانی دشمنیاں اور کیڑا کڈن واسطے ایک دوجے دیاں تیاں بہناں تے تہمتاں لا چھڑ دیو، الزام تراشیاں کر چھڑ دیو، اگلے نو ذلیل کرن واسطے تسی انہاں تے جھوٹیاں تہمتاں لاندے ہو۔ یاد رکھیا جے جیڑا بندہ تہمت لگاندا ہے کسے تے او دا انجام دنیا وچ بھی اچھا نہیں تے آخرت وچ بھی اچھا نہیں۔ دنیا وچ انجام کی ہے 80 کوڑے سزا ہے اس بندے دی اگر اسلامی حکومت ہوئے جڑا کسے تے تہمت لاندا ہے، اور لعنت رب دی طرف اس انسان دے۔ اور ایک دوسری بات، ایک حدیث میں سنا دیاں، میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے جیڑا بندہ کسے تے جھوٹی تہمت لگاندا ہے، کسے تے الزام تراشی کرتا ہے، اللہ اس بندے نو اس وقت تک موت نہیں دیندا جب تک انہوں اس عمل وچ ملوث نہیں کر دیندا۔ اے میرے مصطفیٰ دا فرمان ہے، رب اس وقت تک تہمت لگان والے نو موت نہیں دیندا جب تک انہوں اس عمل وچ ملوث نہیں کر دیندا جدی تہمت انہیں دوسرے تے لگائی ہے۔ ہن کسے تے تہمت لان تو پہلا سوچ لے تیرا انجام کی ہونا ہے،
کسی دے اوپر الزام تراشی کرن تو پہلے سوچ لے تیرا اثر کی ہونا ہے. اپنی زباناں نو لگام دیو، کدی کسی دے اوپر تہمت نہ لگاؤ، الزام تراشی نہ کرو. اوے تہمت لانا تے دور دی گل ہے. میرے رب نے فرمایا اگر تسی کسی نو برائی کردیاں بھی ویکھ لو تے پردہ پا دیو. کی پا دیو؟ پردہ پا دیو. اور میرے نبی نے فرمایا جیڑا کسی دے پردہ پاندا ہے اللہ قیامت والے دن او دے عیباں دے پردہ پائے گا. میرے رب نے قانون بنایا ہے حد زنا دی اونی دیر تک نہیں لگتی جب تک 4 گواہ اکھی ویکھن والے موجود نہ ہون. تے تو بغیر ویکھے الزام لائی ہونا ہے، تہمتاں لائی ہونا ہے، اپنیاں کیڑاں کڈن واسطے اگلیاں نو ذلیل کری ہونا ہے، رسوا کری ہونا ہے. ظالما تینوں دنیا تے آخرت تے رب دی پکڑ دا ڈر نہیں. حضرت مریم ڈردیاں نے یا اللہ تہمتاں لگ جانے. فرمایا مریم میں ویکھنا سارے کام میں پیا کرنا تے تینوں کہدا ڈر ہے، پریشان نہ ہو. ہن اے وقت ولادت دا قریب آیا نا تے ٹر گئیاں درخت دے کول، جس درخت دے تھلے جا کے بیٹھیاں تے پریشان نے تے فرماندیاں نے ہائے کاش میں مر گئی ہوندی، میں بھلا گئی ہوندی. تے فرشتے دی آواز آ جاندی ہے، فرشتہ آندا فناداہا من تحتہا اللہ تحزنی وقد جعل ربک تحتک سریعا وہزی الیک بجذع النخلہ قالت وہزی الیک بجذع النخلہ تساقط علیک رطبا جنیا فَكُلِي وَاشْرَبِي وَقَرِّي عَيْنًا فَإِمَّا تَرَيِنَّ مِنَ الْبَشَرِ أَحَدًا فَقُولِي إِنِّي نَذَرْتُ لِلرَّحْمَنِ صَوْمًا فَلَنْ أُكَلِّمَ الْيَوْمَ إِنْسِيًّا. فرشتے دی آواز آ گئی مریم پریشان کیوں ہو رہی ہیں، کیوں گھبرا رہی ہیں؟ آپ ویکھنا ذرا تھلے تے دھیان مار، اپنے پیراں ول تے ذرا کو ویکھ. تے جے ویکھیا تے اوتھے میرے رب نے ایک پانی دا چشمہ جاری فرما دیتا ہے. اوے آ ویکھ رب دیاں قدرتاں، رب جو چاہے کر سکدا ہے. آ ویکھ ذرا تھلے تے دھیان مار. تے تھلے ویکھیا تے اللہ نے پانی دا ایک چشمہ جاری فرما دیتا ہے. تے فرمایا آ تیرے پیچھے والا درخت ہے وے، اے ہے وے، اس درخت نو ہلا حملا. مفسرین نے لکھیا درخت خشک ہے بالکل، او دے تے کوئی شے نہیں. فرمایا نو ہلا حملا وَهُزِّي إِلَيْكِ بِجِذِعِ النَّخْلَةِ. اے تنے نو پڑھ کے ذرا کو ہلا ہاں، اے پھر کی ہوئے گا؟ اے تے سکا درخت ہے. فرمایا پریشان نہ ہو تو ساکت علیک رطبا جنیا. اے نو ہلانا تیرا کم میں، تازہ کھجوراں سٹنا تیرے رب دا کم ہے. پانی دا چشمہ بھی جاری کر دیتا تے تازہ کھجوراں تھلے ڈگ پئیاں. فرمایا فَكُلِي وَاشْرَبِي، اب کھجوراں کھا تے پانی پی تے بچا ہوئے گا. تے وَقَرِّي عَيْنًا، انہوں ویکھ ویکھ کے اکھاں ٹھنڈیاں کر. پریشان نہ ہو. اللہ چلو اے تے مسئلے دا حل نکل آیا ہے، کھان نو بھی لب گیا ہے، انہوں بھی لب گیا ہے، یہ بھی سمجھ آ گئی ہے. کہ ہن جڑی اگلی گل ہے جی تو میں بچہ لے کے واپس جاواں گی تے جڑا طوفان مچنا ہے او دا کی بنے گا؟ فرمایا فَإِمَّا تَرَيِنَّ مِنَ الْبَشَرِ أَحَدًا، جدوں تو کسے بھی انسان نو ویکھیں اور تیرے نال کوئی بھی گل بات کرنا چاہے، پوچھے دسے نا تینوں اے کون ہے، کتھوں لے کے آئی ہیں، تے تو جواب پتہ کی دینا ہے؟ اے جی کی جواب دینا ہے؟ فرمایا فَقُولِي إِنِّي نَذَرْتُ لِلرَّحْمَنِ صَوْمًا فَلَنْ أُكَلِّمَ الْيَوْمَ إِنْسِيًّا. تو منہ تے ہاتھ رکھ کے جواب دینا ہے کہ میں چپ دا روزہ رکھے ہے، آج میں کوئی گل نہیں کرنی. کادا روزہ رکھے ہے؟ چپ دا، میں کوئی گل نہیں کرنی. اے چپ دا روزہ ساری شریعت وچ کوئی نہیں، پر سابقہ شریعتاں وچ ہے سی. گل سمجھ آئی جی؟ چپ دا روزہ رکھن دا مطلب ہے کسی انسان نال کوئی گل بات نہیں کرنی.
لیکن فرشتیاں نال گل بات ہو سکتی ہے. وہ چپ کے روزے تو مستثنا نے فرشتے، انساناں نال گل بات نہیں کرنی. یہ سابقہ شریعتاں وچ چپ کا روزہ ہے سی، پر ساڈی شریعت وچ کوئی نہیں. ہاں ساڈے اتنے کئی لوگ مذاق بناتے ہیں، کوئی بندہ بولے نہ انہوں آدھے تو چپ دا روزہ رکھے ہے. اور ساڈی نبی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی شریعت جو چپ دا روزہ کوئی نہیں، سابقہ شریعتاں دے اندر ہے سی. فرمایا مریم جیڑا تینوں پوچھے نا تو یہی کہنا میں چپ دا روزہ رکھے ہے، میں نہیں بولنا. عیسیٰ علیہ السلام پیدا ہو گئے، اٹھایا بچے نو لے کے دے واپس آ گئیاں، بیت المقدس وال ٹر پئیاں. اللہ اللہ. تے ہن ذرا قرآن سنو. فَآتَتْ بِهِ قَوْمَهَا تَحْمِلُهُ. عیسیٰ علیہ السلام نے اٹھایا بی بی مریم نے، لے کے آ رہی نے. قالوا یا مریم، یہ تو میں پہلا دس چکے ہاں کہ بی بی مریم اونا دے لوگاں دے اندر ایک بڑی مقدس ہستی سن، بڑی عظمت والی ہستی سن. اور جس طرح دسیا کہ جدو کفالت دی واری آئی تے سارے بیت المقدس مولوی کہنے لگے کہ یہ دی کفالت اساں کرنی ہے. یہ دا مطلب ہے خاندان بڑا اونا لوگاں دے اندر معزز خاندان سی. تے حضرت مریم نے جدو ویکھیا نا بستی والیاں کٹھے ہو گئے، کٹھے ہو جاؤ جی مریم آ گئی تے بچہ چکیا سو. کٹھے ہو گئے تے آندے نے اے یہودی سارے کٹھے ہو گئے. کون؟ یہودیاں دی اصلیت جانو، اور یہودیاں نو بڑا چنگا سمجھن والے ہو. سمجھو اصلیت یہودیاں دی، انہاں کول رب دے نبی بھی محفوظ نہیں. یہ سارے کٹھے ہو کے کی آندے نے قالوا یا مریم لقد جئت شیئا فریعا یا اخت ہارون ما کان ابوک امرأ سوء وما کانت امک بغیا فاشارت الیہ قالوا کیف نکلم من کان فی المہد صبیا. حضرت مریم نو آندے نے مریم اے ہنیر کتھوں مار لے اندئی. لقد جئت شیئا فریا، اے ہنیر کتھوں مار لے اندئی، آکی ظلم کیتا ہی. مینوں دسو جے ویاہ ہویا سی تے اے گلاں کوئی تک ہے نہ گلاں دا. اور سمجھو مسئلہ سمجھو. حضرت مریم دی شادی نہیں ہوئی، بغیر شادی تو بچہ پیدا ہویا. تائیں تے وہ کہہ رہے نے لقد جئت شیئا فریا، اے ہنیر کتھوں مار لے اندے، آ ظلم کتھوں کما لے اندے. تے نال تانا مار دے نے، مینا دے اندے نے یا اخت ہارون ما کان ابوک امرأ سوء وما کانت امک بغیا. حضرت مریم نو آندے نے او ہارون دی بہن. تے میں دسیا پچھلے خطبے دے اندر کہ حضرت مریم دے بھائی دا نام بھی ہارون سی، تے انہاں دی نسبت اس خاندان والی سی جس خاندان وچ حضرت موسیٰ تے حضرت ہارون ہوئے سن. تے اس واسطے تانا مار دے نے ہارون نبی کڈا نیک، موسیٰ نبی کڈا نیک، تے او دے خاندان وچوں تو ہو کے تے ویکھ کی ہنیر پا چھڑے آئی، اے کی ظلم کر چھڑے آئی. اب بچہ کتھوں لے کے آئی ہے؟ نہ تیرا باپ برا نہ تیری ماں بری، تو ہے کتھوں اے جناب ظلم کر آمدے. فاشارت الیہ، تے رب نے آکھیا جی بولنا نہیں. مریم نو آکھیا بولنا نہیں، تے بچے والی اشارہ کیتا. فاشارت الیہ، اشارہ کیتا انہوں پوچھ لو کتھوں آیا ہے. ہن اگوں پتہ کی آندے نے قالوا کیف نکلم من کان فی المہد صبیا. بڑی گل ہے، نالے بچہ کدھروں لے آندے بغیر نکاح تو، تے نالے آنی ہے بچے نو پوچھ لو، نالے چپ دے روزے تو رکھے نے. اے بچے نو والا اسی کیویں پوچھیے؟ اے تے چند دناں دا بچہ ہے، اے تے بول ہی نہیں سکدا، اے بلا کیویں دسے گا کون ہے تے کتھوں آیا ہے؟ اے ہالے گلاں کردے ہی نے پے.
تے گود وچوں آواز آ جاندی ہے. میرا رب فرماندا عیسیٰ بول پے. اللہ بول پواں فرمایا بول پے. تیری ماں تے تہمت لگ رہی ہے, اپنی ماں دیاں صفائیاں دے دے. اللہ میں کی بولا؟ فرمایا کہہ دے قال انی عبد اللہ. اور لوگوں سن لو, خبردار میری ماں دے زبان نہ کھولنا. انی عبداللہ, میں اللہ دا بندہ جے. آتانی الکتاب, رب نے مینوں کتاب دے کے بھیجے ہے. وجعلنی نبیا, رب نے مینوں نبی بنا کے بھیجے ہے. وجعلنی مبارکن اینما کنت, میں جتھے بھی ہوواں گا رب نے مینوں برکت والا ہی بنایا ہے. واوصانی بالصلاۃ والزکاۃ, میرے رب نے مینوں نماز تے زکات دین دا حکم دیتا ہے, نماز قائم کرن دا حکم دیتا ہے. میرے رب نے مینوں زکات دین دا حکم دیتا ہے. ما دمت حیا, جدوں تک میں زندہ رہاں گا میں نمازاں پڑھدا رہاں گا تے زکاتاں دیندا رہاں گا. وبرم بوالدتی, میرے رب نے مینوں حکم دیتا ہے میں اپنی ماں نال نیکی کرن والا ہاں, میں اپنی ماں دا احساس کرن والا ہاں, میں اپنی ماں دی خیر خائی کرن والا ہاں, میں اپنی ماں دیاں فرما برداریاں کرن والا ہاں. وَلَمْ يَجْعَلْنِي جَبَّارًا شَقِيًّا, میرے رب نے مینوں شقی تے بدبخت نہیں بنایا. وَالسَّلَامُ عَلَيَّ يَوْمَ وُلِدتُ وَيَوْمَ أَمُوتُ وَيَوْمَ أُبْعَثُ حَيًّا, جدن میں پیدا ہویا اودن بھی میرے رب نے میرے تے سلامتی اتاری ہے. جدن میں فوت ہوواں گا اودن بھی میرے رب نے میرے تے سلامتی اتارنی ہے. جدوں میں دوبارہ زندہ ہو کے اٹھاں گا اودوں بھی میرا رب میرے تے سلامتی نازل فرمائے گا. اے ساریاں گلاں حضرت عیسیٰ نے ماں دی گود وچ کیتیاں. انہاں دیاں اکھاں کھلیاں دیاں کھلیاں رہ گئیاں, اکھاں ٹڈیاں دیاں ٹڈیاں رہ گئیاں. سارے لوگ سمجھ گئے. اصل وچ اس وقت انتظار ہے جو سن انہاں دیاں کتاباں وچ لکھیا سی کہ ایک نبی آن والے, ایک نجات دہندہ آن والے جیڑا کافراں دے ظلم تو نجات عطا کرے گا لوکاں نوں. او انتظار وچ سن تے جنہاں نے تے حضرت عیسیٰ دیاں گلاں سنیاں تے انہاں دا ایمان تے یقین بن گیا. او تے اسے ویلے ہی سمجھ گیا کہ اے او ہی ہے جنہوں رب نے بھیجنا سی. او آ گیا. او بولو. پر جنہاں دے دناں دے موراں لگیاں سن یہودی انہاں نہ منیا, او تے دشمن بن گئے حضرت عیسیٰ علیہ السلام دے. اللہ اللہ. حضرات حضرت عیسیٰ بولے کتھے ماں دی. اچھا ایتھے ایک اور بھی گل میں دسنا چاہنا. کی کیا کیا؟ میں اللہ دا بندہ ہوں, مینوں رب نے کتاب بھی دیتی ہے تے نبی بھی بنایا ہے. مینوں اللہ نے جتھے بھی ہوواں گا برکت والا بنایا ہے. میں جتھے بھی ہوواں گا اوتھے برکتاں ہی برکتاں ہون گیاں. مینوں رب نے نماز پڑھن دا حکم دیتا ہے تے زکات دین دا. اے جمدا نبی بولدا جے پیا, جمدا نبی بولدا پیا. کی آندا ہے؟ مینوں رب نے نماز پڑھن دا بھی حکم دیتا ہے تے زکات دین دا بھی. پتہ لگا نماز پچھلیاں امتاں چ بھی ہے سی, زکات پچھلیاں شریعتاں چ بھی ہے سی, تے رب نے جمدے نبی نو حکم دے دیتا ہے عیسیٰ نماز پڑھنی ہے زکات بھی دینی ہے. جمدے نبی نو رب حکم دے رہا ہے تے تیرے میرے تو نماز کیویں معاف ہو سکتی ہے؟ ساڈے تو زکات کیویں معاف ہو سکتی ہے؟ اور نمازاں نہ پڑھن والے ہو دھیان کرو. حضرت عیسیٰ فرما رہے نے پیدا ہون تو بعد میرا رب نے حکم دیتا ہے نماز بھی پڑھنی زکات بھی دینی. اچھا تے اگے ایک اور گل, وبرم بوالدتی, مینوں رب نے ماں نال حسن سلوک کرن والا بنایا ہے. ماں نال اچھی بولو, ماں نال. دو گلاں اتھے دسنیاں. ایک تے اے کہ اللہ نے پیدائشی طور تے نبی نو حکم دیتا ہے بھاویں تو نبی ہے پر اپنی ماں نال نیکی کرنی ہے, اپنی ماں نال نیکی کرنی ہے. جے نبی ماواں دے نال نیکی کرن دے حسن سلوک کرن دے پابند نے
تے میں تو کس باغ دی مولی ہاں؟ اسی ماں نال کیویں اوکھے ہو سکنے ہاں؟ اسی ماں نو کیویں مندا بول سکنے ہاں؟ اسی ماں نو کیویں جھڑکاں دے سکنے ہاں؟ برا بھلا کیویں کہہ سکنے ہاں؟ رب نبی نو کہہ رہا ہے وَبَرًّا بِوَالِدَتِي۔ دوجی گل اس آیت تو اے دسنی ہے کہ اے نہیں آکھیا کہ رب نے مینوں ماں تے باپ نال نیکی کرن والا بنایا ہے۔ کی آکھیا ہے؟ والدتی، والدہ، سارے بولو والدہ۔ اور میں تمہیں عقیدہ سمجھانا چاہ رہا بے والدہ تی، ادا کی معنی ہے ماں نال نیکی کرن دا حکم دیتا ہے، باپ دا ذکر ایتھے نہیں۔ اللہ باقی ہر تھاں تے جتھے بھی تو والدین دے حقوق بیان کیتے نے ماں تے باپ دا تذکرہ کیتا ہے، ایتھے کلی ماں دا فرمایا اس واسطے کہ ایتھے باپ ہے ہی نہیں، ایتھے باپ۔ اب مینوں تے سمجھ نہیں آندی جڑے مفسرین لکھ گئے نے ایڈے ایڈے وڈے علامے فہمے بن کے لکھ گئے نے کہ یوسف دے نال نکاح ہویا سی تے عیسیٰ دا باپ یوسف سی، وہ انہاں قرآن نو کیوں نہیں سمجھیا؟ قرآن کہہ رہے ہیں وَبَرًّا بِوَالِدَتِي، عیسیٰ اعلان کر دے میرا باپ کوئی نہیں ہے، اس واسطے میں ماں نال اس نے سلوک کرنے والا بنا کے بھیجا گیا۔ باپ ہوندا تیرا باپ دا بھی ذکر کر دیندا، باپ کوئی نہیں، بن باپ پیدا ہوئے عیسیٰ علیہ السلام تے ماں دی گود وچ چند دناں دے نے تے کلام پہ کر دے نے تے ہوراں بچیاں بھی کلام کیتا ہے، ہوراں کئیاں بچیاں بھی ماں دے گود وچ کلام۔ میرا ارادہ سی کہ آج ضرور بیان کردا، وقت ختم ہو گیا ہے، ایتھوں ہی گل انشاءاللہ اگلے جمعے شروع کران گے۔ او ہور بچے کون نے جنہاں نے ماں دی گود وچ کلام کیتا تے کیڑا کیڑا کلام کیتا؟ انشاءاللہ اگلے جمعے ایتھوں ہی بات شروع ہوئے گی، پھر اگوں سارا تذکرہ ہوئے گا۔ سبحان ربک رب العزت۔ الحمدللہ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یہدہ اللہ فلا مضل لہ ومن یضللہ فلا ہادی لہ واشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ۔ ایک تے اعلان سن لو کہ آج انشاءاللہ عشاء دی نماز تو بعد خرادیاں والی مسجد شہر دے اندر جڑی مسجد خرادیاں والی، اس مسجد دے اندر درس قرآن ہو رہا ہے۔ ساڈے بڑے ماشاءاللہ اچھے ساتھی محترم جناب حافظ عبد المنان صدیقی صاحب تشریف لے آؤ گے، انشاءاللہ وہ درس ارشاد فرمان گے۔ احباب جڑے پہنچ سکتے ہو ضرور پہنچیا جے، اللہ تانوں جزائے خیر عطا فرمائے۔ عشاء دی نماز اتھے پڑھیا جے، عشاء تو بعد انشاءاللہ مختصر پروگرام ہے، کلے ہی انہاں دا درس ہے، کوئی اور لمبا چوڑا پروگرام نہیں۔ سارے احباب جڑے شہر وچ ہو وہ ضرور تشریف لے آیا جے، اللہ تانوں جزائے خیر دے۔ کہ اج دا درس ضرور سماعت فرمایا جے۔ وہ تو میرے کو اشتہار ہی کو نہیں، بہ جاؤ۔ اے دعا واسطے آکھیا ہے، ساڈے ایک ساتھی نے رفیق پٹی صاحب بیمار نے، اللہ انہوں نے صحت کاملہ عاجلہ عطا فرمائے۔ ایک بھائی نے لکھیا میرے بھائی قاسم فاروق صاحب واسطے دعا کرو دی شادی ہو جائے۔ پتہ نہیں ہوں آپ ہی پاوے لکھدا ہوئے پیا، چلو آپ ہی بھی لکھیا سو دعا کرو اللہ دی شادی ہو جائے، جیڑی کو رکاوٹ دور ہو جائے، اللہ دا نکاح کروا دے۔ اے سوال ہے کہ ہم نے زمین ٹھیکے پر دیتے ہیں تو اس کا ٹھیکہ قرآن و سنت کے مطابق جائز ہے؟ بالکل جائز ہے، بشرطے کہ دے اندر کوئی باطل شرط نہ لگائی گئی ہوئے۔ اصل دے اندر سوال کرنے والے دا سوال اس حوالے نال ہے کہ ڈاکٹر اسرار صاحب دا ایک کلپ چلدا پیا سوشل میڈیا تے، انہوں نے مطلقاً ٹھیکے تے زمین دین نو حرام تے ناجائز قرار دے دیتا ہے، لیکن روایات دی اندر ایک صورت ایسی ہے جس صورت جے زمین ٹھیکے تے دین نو منع کیتا سی نبی صلی اللہ علیہ وسلم نے۔ ایک صورت، وہ صورت اے سی، میں تمہیں تھوڑا سمجھانا، امید ہے تمہیں سمجھ آ جائے گی۔ انج سمجھو اے ہون ساری زمین ہے تے اے نہر چل دی ہے بھئی، گل سمجھ آ گئی؟ اے ساری پٹی اپنا چیمہ صاحب تسی بھی ایسا تو جڑے زمیندار بندے نوں چوکھی سمجھ آؤندی ہے،
اے ساری زمین ہے تے اے چل دی ہے بھئی نہر. ہن اے جڑا نہر والے پاسے زمین دا حصہ ہے نا اینوں تھلیو تھلیو پانی ملدا ہے. سیم دی زمین ہوندی ہے, تھلیو تھلیو پانی اونوں ملدا ہے تے فصل پچھلی زمین دی نسبت اے دی اچھی ہوندی ہے. گل سمجھ آ گئی. ہن اس وقت لوگ یہ کردے جنہاں انہوں نے پتا ہوندا سی کہ فلانے حصے دی فصل اچھی ہے, وہ آندے سن ٹھیکے تے زمین دینے ہیں پر اس حصے دی فصل اسی لواں گے باقی تو لے لیں. ہوندا اے کہ جیڑی چنگی فصل ہوندی او زمین والا لے جاندا تے مزارے نو ملدی او فصل جیڑی اس مطابق چنگی نہیں ہوندی سی. ایک نو فائدہ چوکھا ہو جاندا, دوجے نو نقصان ہو جاندا. گل سمجھ آئی جی. میرے نبی نے فرمایا کام نہ کریا کرو, اے کام نہ کریا, انج زمین ٹھیکے تے نہ دیا کرو. اے صورت سی جدے تو میرے نبی نے منع کیتا ہے. ہن جڑی ساری موجودہ صورت ہے او کی ہے؟ پیسے دے بدلے زمین ٹھیکے تے دتی جاندی ہے, کرائے تے زمین دتی جاندی ہے. ٹھیکے تے زمین پیسے دے بدلے دینا بالکل جائز ہے. صحیح مسلم دے اندر روایات نے, صحابہ کرام فرماندے نے سونے تے چاندی دے بدلے اسی زمینہ ٹھیکے تے دینے ساں, اونوں نبی پاک نے منع نہیں کیتا. نبی پاک نے جس زمین ٹھیکے تے دین نو منع کیتا ہے او اے سلسلہ سی کہ ایک حصہ خاص کر لینا, او دی فصل میں لینی ہے باقی تو لینی ہے. او خاص جڑا کیتا جاندا او دی فصل چنگی ہوندی, باقی ذرا کو ماڑی ہوندی. ایک بندے نو فائدہ چوکھا ہو جاندا, ایک نو نقصان چوکھا ہو جاندا. اس واسطے نبی پاک نے اس صورت تو منع کیتا ہے. مطلقاً پیسے دے بدلے زمین ٹھیکے تے دینا صحابہ تو ثابت ہے, اے دے وچ کوئی حرج نہیں. اگر زمین ٹھیکے تے پیسے دے بدلے چ بھی دین تو منع کرو گے پھر تسی دکان بھی کرائے تے نہیں دے سکتے, پھر مکان بھی کرائے تے نہیں دے سکتے. وہ بھی تے زمین ہی ہے, وہ دا بھی تے کرایہ لے رہے ہو, پھر تو بھی ممنوع ہو جائے گا. اس واسطے پیسے دے بدلے ٹھیکے تے زمین دینا جائز ہے. وہ جڑی ایک خاص صورت ہے او دے تو نبی پاک نے منع کیتا ہے. اللہ مینوں تانوں کتاب و سنت دی سمجھ عطا فرمائے. اللہ بیماراں نوں صحت کاملہ عاجلہ عطا فرما. فوت شدگان دی اللہ مغفرت فرما. اللہ ساڈے ایک بھائی صاحب انہاں دی بیوی ہاسپٹل داخل ہے, اللہ نے انہاں نوں بیٹا عطا کیتا ہے, بچہ بھی حالے کمزور ہے نرسری چ. دعا کرو اللہ اس بچے نوں بھی صحت والی زندگی عطا فرما. اللہ دی اہلیہ نو بھی صحت و ایمان والی زندگی عطا فرمائے. تمام بیماراں نو اللہ شفا کاملہ عاجلہ عطا فرما. فوت شدگان دی اللہ مغفرت فرما. ساڈے حال تے اللہ رحم فرما. ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار. صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد و آلہ و صحبہ اجمعین.